وبالوالدین احسانا صدق اللہ العظیم۔ ساریاں حمداں دے لائق اللہ دی ذات بابرکات اور درود شریف دے لائق نبی مکرم رحمت دو عالم فخر آدم و بنی آدم تاجدار وادی بطحا امام انبیاء خطیب انبیاء سیاح لامکان تتیم دوراں احمد مجتبی جناب محمد مصطفیٰ علیہ تحیت والثناء، آپ دی ذات بابرکات، آپ دے آل و اصحاب دے اتھے درود و اسلام دے نظرانے کثیر و تعداد علماء کرام خطباء اعظام ماشاءاللہ سارے ایک دوسرے نالوں بڑھ کے اپنے اپنے میدان دے اندر اپنے اپنے معاملات دے اندر عظیم درجہ رکھ دینے۔ اللہ سب دی شان دے اندر مقام دے اندر مزید برکت عطا فرمائے۔ شارٹ جے ٹائم دے اندر ایک گل کر کے بس سیٹ صاحب کو راضی کرنا ہے تو اجازت طلبگار ہوا گا۔ ہر جمعہ ماشاءاللہ تشریف لیاؤں دے اور پہلے صفحہ دے وچ بیٹھن والے اے شخصیات نے۔ اور میں یہ نہیں کہہ سکتا کہ فلاں اونٹ لین والے تے فلاں گائے دا درجہ، البتہ میں یہ ضرور رکھاں گا کہ پہلے ماشاءاللہ پہلے مسجد دے اندر پہنچنا اور پھر استقبال کرنا، یہ انہاں دی ڈیوٹی ہے۔ اللہ انہاں دی محبت قبول فرمائے۔ والدین دی عزت اور عظمت دے حوالے دے نال بھی قبلہ بھائی جان دس رہے سن محفل پا کے، میں بھی سوچیا چلو ماں دے حوالے نال میں بھی آج ایک گل سنا جانا۔ ماں دی دعا جنت دی ہوا، بلا شبہ ماں دی دعا ایک عظیم درجہ رکھ دیئے۔ یاد روے بندہ آپ بھی دعا کرے تے دعا قبول کدی نہ کدی ہوئی جاندی ہے، بلکہ اگر میں ٹھیک اے مسئلے دی ونڈ کراں تے مسئلہ کچھ اس طرح ہے، بندہ مومن دی دعا کدی بھی فائدے تو خالی نہیں، ہر حال دے اندر دعا فائدہ دین دیئے۔ قبول ہونا یا نہ ہونا وہ علیحدہ میٹر ہے، مگر دعا فائدے تو خالی نہیں۔ دعا دیاں کچھ صورتاں بن جاندیاں نے، یا تے فوراً قبول ہو جاندی ہے، فوراً قبول ہو جائے تے بندہ اندہ بے کیا بات ہے میں دعا کیتی ہے تے فوراً قبول ہو گئی۔ بعض اوقات ایسا ہوتا ہے کہ دعا 10 سال بعد قبول ہوتی ہے تے بندے پھر آخ دینے یار میں اللہ کولوں فلاں چیز طلب کیتی سی، آج ویکھ لو 10 سالہ بعد میں نے عطا ہو گئی ہے، چاہتا بھی شکر ہے انہیں میری دعا قبول تے کر لئیے نا۔ بعض اوقات ایسا ہوتا ہے کہ بندے دی دعا قبول ہوندی نہیں مومن دی، کئیاں دی دعا تے انجی بوتھے تے ماری جاندی ہے نا، میں انہاں دی گل نہیں کر رہا، میں مومن دی دعا دی گل کرنا مپیا۔ مومن دی دعا آخر اللہ درجہ او دا اے بندا ہے کہ او دی دعا نو پینڈنگ تے چھوڑ دیتا جاندہ ہے، آخرت واسطے چھوڑ توشہ بنا دیتا جاندہ ہے۔ میاں او میرے بندے اے جڑی شے تو منگی ہے
ਇਹ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਬਿਹਤਰ ਨਹੀਂ। ਫਲਿਹਾਜ਼ਾ ਤੈਨੂੰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅਸੀਂ ਇਹਦਾ ਅਜਰ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵਾਂਗੇ। ਅਜਰ ਕੀ ਮਿਲੇਗਾ? ਅਜਰ ਇਹ ਮਿਲੇਗਾ ਕਿ ਨੇਕੀਆਂ ਥੋੜੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਦੁਆ ਨੂੰ ਅੱਲਾ ਸਵਾਬ ਵਿੱਚ ਤਬਦੀਲ ਫਰਮਾ ਕੇ ਨੇਕੀਆਂ ਵਾਲੇ ਖਾਤੇ ਵਿੱਚ ਡਾਲ ਕੇ ਪਲੜਾ ਭਾਰੀ ਫਰਮਾ ਦੇਵੇਗਾ। ਦੁਆ ਖਾਲੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ, ਫਾਇਦੇ ਤੋਂ ਹਰ ਹਾਲ ਵਿੱਚ ਫਾਇਦਾ ਹੈ। ਇਸ ਦੇ ਬਾਵਜੂਦ ਬੰਦਾ ਆਪ ਦੁਆ ਕਰੇ ਤੇ ਫਾਇਦੇ ਤੋਂ ਖਾਲੀ ਨਹੀਂ। ਤੇ ਕਿਉਂ ਆਖੀਦਾ ਭਾਜੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਿਆ ਜੀ, ਅੱਲਾਮਾ ਸਾਹਿਬ ਦੁਆ ਕਰਿਆ ਜੀ, कारी साहब दुआ करे जी, इमाम साहब मेरे वास्ते दुआ करे जी, अब्बा जी मेरे वास्ते दुआ करे जी, अम्मा जी मेरे वास्ते दुआ। क्यों? कुरान और हदीस के मुताले तो बाद पता लगता है अपने हक विच बंदा दुआ करे ते कबूलियत दे चांस थोड़े होते रहे, मगर जदों बंदा मोमिन अपने दूसरे भाई वास्ते बहन वास्ते दुआ कर दे, कबूलियत दे चांस बढ़ जाते ने, अल्लाह कबूल छेती फरमा लेता है। इस वास्ते एक दूसरे को दुआ करी दी ते करवाई दी। हुण मां जिहड़ी है वो ते शख्सियत ही बड़ी वखरी जी है। ये मां भी उन हस्तियां विचों अल्लाह ताला अपनी तकदीर बदल छड़दा है, मां दे अल्फाज तब्दील नहीं फरमाता। बहुत बड़े इस्लाम दे स्कॉलर, इस्लाम दे अंदर बहुत बड़ा उन्हां दा नाम है। तवज्जो एक बार है मेरे हाल ते, एक बार नहीं उच्ची आखो सुभान अल्लाह। ठीक हो गया, सुभान अल्लाह। मैं हैरान है जिन्हां दी तवज्जो नहीं वो एडा अच्छा बोले ने, ते जिन्हां दी तवज्जो है, हुण जिन्हां दी है तवज्जो हाथ ऊंचे करके बोलो सुभान अल्लाह। ये सारा वक्त तुहाडे वास्ते कीता, फिर बोलो सुभान अल्लाह। अच्छा जी, मां सुभान अल्लाह। मैं एक ही गल करनी है, बहुत बड़े इस्लाम के अंदर दर्जे वाली शख्सियत, अजीम मुहद्दिस और मुफक्किर और मुफस्सिर, जिन्होंने आख्या जाता है इमाम बुखारी। इमाम बोली दे नाल इमाम बुखारी। बैठा रहन दे की बैठा रहो। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह, इन्हां दा असल नाम है मुहम्मद रहमतुल्लाह अलैह। अब्बा जी दा नाम है इस्माइल, यानी मुहम्मद बिन इस्माइल अल मरूफ इमाम बुखारी। इन्होंने बड़ियां ढेर सारी किताबां लिखियां ने। असल नुस्खे साडे कोल भी काफ़ी अल्हम्दुलिल्लाह मौजूद ने, मगर जिहड़ी मशहूर किताब है वो है बुखारी शरीफ, मुस्नद अस-सही। ये इन्हां दी सब तो ज़्यादा मशहूर किताब है। ये बुखारी शरीफ जिन्होंने लिखी है, कुरान मजीद तो बाद सब तो उच्चा दर्जा जिस हदीस की किताब नूं दिता गया वो इहो बुखारी शरीफ है। ये बुखारी शरीफ जिस बंदे ने लिखी इमाम बुखारी, ये बचपन विच नबी ने हो गए। वजह यह बयान हुई है कि सफेद सांप दे अंडे दे उत्ते किधरे टुरदियां फिरदियां इन्हां दा पाऊं आ गया ते ओ फिस गया, मेल्ट होया, जिल्द दे नाल टच होया। जहर ने असर ये कीता कि इन्हां दी मौके दे उत्ते नजर बंद हो गई, बसारत ज़ाइल हो गई, नजर आना बंद हो गया। औखे सौखे घर पहुंचे, मां वेखदी है कि मेरे पुत्र दा अज टुरन दा वो अंदाज नहीं जिहड़ा होना चाहिए। अज मेरा पुत्र उंज वेखदा नहीं जिवें इहनूं वेखना चाहिए। अज इहदे फड़न दी वो मुआमलात नहीं जिवें इह फड़दा है। इहदे फड़न दे अंदाज ही बदले हुए ने। मां भांप गई कोई मसला मेरे पुत्र नूं, आखण लगी पुत्र मुहम्मद खैर ते है, तू ना उंज टुरना पिया जिवें तैनूं टुरना चाहिए।
ਨਾ ਤੂੰ ਉਂਝ ਵੇਖੋ ਨਾ ਤੁਸੀਂ ਅੱਛੇ ਭਲੇ ਜਾਂਦੇ ਪਏ ਹੋਈਏ, ਐਵੇਂ ਮਾੜੀ ਜੀ ਹਵਾ ਧੂਲ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਪੈ ਜਾਏ ਤੇ ਚੰਗਾ ਭਲਾ ਬੰਦਾ ਉਹਦਾ ਯਕਦਮ ਟੁਰਨ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਤਬਦੀਲ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਤੇ ਜਿਹਦੀ ਨਜ਼ਰ ਹੀ ਬੰਦ ਹੋ ਜਾਏ ਉਹ ਫਿਰ ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪੜਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਸ਼ਾਇਦ ਇੱਥੇ ਹੁੰਦੀ ਹੈ। ਉਹ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਬਣ ਗਿਆ, ਟੁਰਨ ਦਾ, ਬਹਿਣ ਦਾ, ਖਲੋਣ ਦਾ। ਮਾਂ ਨੇ ਭਾਂਪ ਲਿਆ ਵੀ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੋਈ ਮਸਲਾ ਹੈ। ਆਖਣ ਲੱਗੀ ਪੁੱਤਰ ਮੁਹੰਮਦ ਖੈਰ ਤੇ ਹੈ ਤੇਰਾ, ਉਹ ਅੰਦਾਜ਼ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਚਾਹੁੰਦੇ ਨਹੀਂ ਸਨ ਕਿ ਮਾਂ ਨੂੰ ਦੁੱਖ ਦੇਵਾਂ ਜਾਂ ਪਤਾ ਲੱਗੇ, ਲੇਕਿਨ ਆਖਿਰ ਮਾਂ ਨੂੰ ਦੱਸਿਆ। अर्ज करते ने अम्मा मैं अज तेरे चिट्टियां वालों की जियारत नहीं कर सकता, मेरी नज़र बंद हो गई है तो समझ मेरी नज़र खत्म हो गई है। माँ के कलेजे ते छुरियां चल गई, बेटे ने नाल पकड़िया, हकीम को लैके आ गई, तबीब को लैके आ गई। उन्हें कोई दवाई दारू दिता अपने कोलों ते नाल ही उन्हें तशवीशनाक और गमनाक जी खबर भी सुनाई। आखन लगा बीबी पाक तुसी बड़े अच्छे लोग हो ते तुहाडा पुत्र आलमे दीन बनदा पिया, ऐसा ना होवे कि मैं तुहाडा मुजरिम बन जावां। बीबी इजाजत होवे ते मैं एक गल खोल के करना चाहना। आप दी अम्मा ने फरमाया बोलो जी हकीम साहब की गल है। आखन लगे कि गल है वे भी इंज दे अगे भी मैं 3-4 मरीज अटेंड कीते ने, अज तक उन्हें फायदा नहीं होया, वो ठीक नहीं होए। इंज दी जेड़ा भी मरीज बने ओदी नजर ठीक नहीं हुई, वो बेचारे सारी जिंदगी नबी नहीं रहे ने। ते तुसी ए दवाई दारू मैं दिता है, ले जाओ, जे अल्लाह करम करे थे, जे आराम आ जाए तो अल्लाह दा करम और फजल समझिया जे, जे आराम ना आवे तो मेरी हिकमत और तबाबत ते शक नहीं करना, तुसी ले जाओ। इमाम बुखारी मैं पहले आगाह पे करना, पता नहीं आराम आना या नहीं है, लेकिन मैं जेड़े मरीज अटेंड कीते ने हुण तक वो ठीक नहीं हुए। इमाम बुखारी दी अम्मा ने पुत्र नूं नाल लिया, यानी मुहम्मद बिन इस्माइल नूं नाल लेके अपने घर आ गई। घर आ गई, दवाई दारू इस्तेमाल करते रहे ते 40 दिन लंघ गए, कोई 19-20 दा फर्क ना पिया। बिल आखिर असर दी नमाज दा वेला, मां भी मुसल्ले दे उत्ते, पुत्र भी मुसल्ले ते। मां ने भी नमाज नहीं थी, पुत्र ने भी नमाज नहीं थी, दोवां मां बेटे ने मुसल्ले ते नमाज पढ़ी। मेरे अल वेख्या जे नमाज पढ़ के इमाम बुखारी दी अम्मी इंज करके नाले पुत्र नु सहारा देंदी है कि पुत्र उठ, ते नाल इंज करके मुसल्ले नु भी फड़दी है। ते चाहिदा ते सी भी तामीले हुक्म कर दे, मां दे इशारे नु समझ के उठ खलोंदे, लेकिन नहीं, मुगल साहब उठे नहीं। मां दे हाथ नु ओथी थाम के नीचे बैठन दी गुजारिश इस्तदा की थी। अर्ज करदे ने अम्मा जी बह जाओ, बह गई। हाँ पुत्र खैर है, मैं 100 वारी वारे जावां, मैं 100 वारी सदकड़े जावां, मेरे पुत्र की गल है? अम्मा की हुण क्यों उठनी है पे मसले तो? पुत्र हांडी रोटी दा वेला है, हांडी रोटी कर ली है तो फिर अगो मगरिब दी नमाज पढ़ांगे मसले दे। पुत्र आखण लगा अम्मा मैं सुनिया नबी पाक दा फरमान है, मां दुआ करे अल्लाह रद्द नहीं फरमांदा। एक बारी फिर उच्ची मियां जी तुसी भी बोलो सुभान अल्लाह। मां दुआ करे अल्लाह रद्द नहीं फरमांदा। अम्मा जान आज दुआ करो खा मेरे वास्ते, आज मेरे वास्ते दुआ करो। पुत्र उठता, मैं हर वेले दुआवां करनियां ते करांगी दुआ तेरे वास्ते, हांडी रोटी करके फिर बह जा। नहीं अम्मा आज मैं तेनू ओनी देर मुसल्ले तो उठन ही नहीं देना जिन्नी देर दुआ करके मैनू अल्लाह तू अखा ना लेके देवेगी। हुण मैनू ये दसो भी जेड़ी मां नू इंज मुसल्ले ते बंदा बहा लवे, पुत्र इंज करके जिद करके बिठा लवे, वो मां फिर किहड़े हाड़े ते किहड़े वसीले दे के दुआ करदी होवेगी। मगरिब पढ़ी ते असर पढ़ी ते मुसल्ले ते बिठाया, मगरिब पढ़ी मुसल्ले उत्ते, इशा पढ़ी मुसल्ले ते, नमाज पढ़ के भी नहीं उठन दिता। उठना तां है पहला अखां लेके दे, मैनू अखां मिलन गियां ते उठेगी। हुण केड़े केड़े हाड़े ले बेटे हुण थोड़ा जिहा खोल ले, केड़े केड़े वसीले दे के दुआ करदी होवेगी। खिताबत फौत है, अलबत्ता मैं एक रुसी पढ़ के पसंद भी अगे मैं एक बारी 2 बारी पढ़ी।
فرمائش تھی اج پھر میں کہ چلو پڑھ دینے امام بخاری دی اما جان اللہ دی بارگاہ دی اندر رو کے عرض کر دیا یون گیا پریشانیاں مالکہ دور کر دے سونے نبی دی شان دا واسطائی جس علی نے کیتا فتح خیبر اس کل ایمان دا واسطائی وچ کربل دیتی سی جو اکبر اس فجر اذان دا واسطائی وچ کربل دیتی سی جو اکبر اس فجر اذان دا کٹے سار نال پڑیا قرآن جس نے اس قاری قرآن دا واسطائی اور ہاتھ لو سارے اٹھا جھنڈے لو بڑا اٹھاؤ ہاتھ مل کے آخری مصرع پڑھو کٹے سارے نال پڑھے آئے قرآن جنے کٹے سارے نال پڑھے آئے اللہ حاضری قبول کرے میں راضی ہوں اللہ بھی راضی ہو جائے مل کے آنکھوں کٹے سارے نال پڑھے آئے قرآن جس نے اس قاری قرآن دا واسطائی امام بخاری دی اما جان اللہ دی بارگاہ وچ رو کے عرض کر دیا نے نیلی چھت دیا مالکہ ساری کائنات دیا خالقہ آج میرے بیٹے نے زد پھڑ لئی آدھا میں ہونی دیر اٹھن نہیں دینا جنی دیر میں نو یکھانا مل جان گیا اللہ تینو سوڑے نبی دی نبوت واسطائی ابو بکر دی صداقت واسطائی فاروق اعظم دی جرت واسطائی عثمان غنی دی سخاوت واسطائی علی مولا دی دلیری شجاعت دا واسطائی حسن دی پاک حکمت دا واسطائی حسین دی پاک شہادت دا واسطائی میرے بیٹے نو اکھاں عطا کر دے اے درماں دعاواں کر دیئے بھئی بیٹا آمین آمین دیا صداواں علاب دے پیا مشاہ دی نماز پڑی دعاواں جاری لے ادھی رات لگ گئی دعاواں جاری نے دو
دوویں ماں بیٹا دعا آمین دیاں صداواں اونچیاں کر دینے پہ ادھر جدوں ادھی رات لگ گئی ساری دا ویلا شروع آ گیا میٹھی میٹھی ہوا چل پئی مخمور ہوا چل پئی ادھر ماں نوں وی اونگ آ گئی بیٹے نوں وی اونگ آ گئی ماں بھی مصلی تے لیٹ جاندی ہے بیٹا بھی مصلی تے لیٹ جاندا ہے ماں دی اکھ بھی لگ گئی ماں دی بھی اکھ لگ گئی بیٹے دی بھی اکھ لگ گئی بولو اکھ اکھ اللہ مشکوری صاحب جس دن دیاں اکھیاں لگ گئیاں اس دن دیاں اکھیاں کھلیاں نے جس دن دیاں اکھیاں لگ گئیاں لگ گئیاں جس دن دیاں اکھیاں لگ گئیاں اس دن دیاں اکھیاں کھلیاں ایک یاد سونے دی رہ گئی ہے باقی ساریاں گلاں بھولیاں نے ادھر ماں دی بھی اکھ لگ گئی بیٹے دی بھی اکھ لگ گئی اکھ سو گئی اکھ سو گئی قسمت جاگ گئی ماں نے خواب کے اندر ویکھیا کوئی نورانی صورت والا سونے چہرے والا بابا آ کے سامنے کھڑا ہو گیا امام بخاری دی اماں نوں آ کے آکھن لگے بیٹے روندی کیوں ہے پئی تینوں رونا نہیں چاہیدا امام بخاری دی اماں جان عرض کردیاں نے بابا جی پتر نے زد پڑ لئیے بول دے میں اونی دیر مسلح تو جدا نہیں آن دینا جنی دیر اکھا نہ مل جان گیا بابا جی روانا تے کی کرا آن والے بابا جی نے فرمایا بیٹی میں آپ نہیں آیا اللہ دے کھلیاں تیرے کھڑ آیا میں تینوں خوش خبری سناونے آیا میں تینوں مجدہ سنانے آیا بیٹے رونا بند کر دے امام بخاری دی اماں جان عرض کر دیا نے بابا جی تسی کانا آن والے بابا جی نے فرمایا بیٹے میں ضرور تینوں اپنا تعارف کروا کے جاؤں گا بھلا تو دس تیرے اندازے نال میں کون ہو سکنا وا امام بخاری دی اماں جان عرض کر دیا نے بابا جی تسی آتے اللہ دے ولیاں وچوں کوئی ولی ہو سکدے ہو یا اللہ دے نبیاں وچوں کوئی نبی ہو سکدے ہو یا تسی کوئی نبی یا اللہ دے ولی ہو آکھن لگے بیٹے ضرور میں تینوں اپنا تعارف کرواواں گا لیکن اپنے آنسو صاف کر امام بخاری دی اماں جان نے اپنے آنسو صاف کیتے عرض کردیاں نے بابا جی ہن او سناؤ پیغام جڑا اللہ والو لے کے آئے ہو سن ماں دی دعا تقدیراں کیویں بدل دی ہے آن والے بابا جی نے فرمایا ان اللہ
تقبل دعاءك وبكاءك أو كما قال عليه السلام. آن والے بابا جی نے فرمایا بیٹے اللہ نے تیرے آنسو بھی قبول کر لینے, اللہ نے تیری دعا بھی قبول کر لئیے. اے تیری دعا اور تیری آہو بکا قبول آگئی ہے. تیری دعا دی بدولت تیرے آنسوان دے بدلے اللہ نے تیرے پتر بخاری نو تمہیں اکھاں عطا کر چھڑیاں نے. امام بخاری دی اماں جان بابا جان دا شکریہ ادا کر دیا نے, عرض کر دیا نے بابا جی تسی کانا تھوڑا تعارف کی ہے, تعارف سنو گے تے تڑپ کے رہ جاؤ گے. عرض کر دیا نے بابا جی تسی کانا. آن والے بابا جی نے فرمایا بیٹی میرا تعارف اے وے 40,000 نبیاں دا میں بابا لوکی منو ابراہیم خلیل آخر دے. میں 40,000 نبیاں دا بابا, میں جس محمد دا تو کلمہ پڑھنی ہے میں تیرے نبی محمد دا بھی بابا. امام بخاری دی اماں جان نو حضرت ابراہیم نے خوشخبری سنائی, اللہ نے تیرے بیٹے نو تیری دعا دے بدلے تمہیں اکھاں عطا کر چھڑیاں نے. زیارت کروائی, خوشخبری سنائی تے چلے گئے. امام بخاری دی اماں جان اٹھیاں او بیٹا جڑا ایک لمحے ماں دا محتاج ہے, جڑا ایک پیر چل بھی نہیں سکدا. امام بخاری دی اماں اٹھیاں ویکھیا اوہ بیٹا کڑے وچوں پانی لے کے آپی وضو پیا کردا ہے. وضو وچ مصروف ویکھیا ماں دیاں اکھاں وچ آنسو بھر آئے. فرما دیا نے پتر محمد بخاری تو تے میرے تو بغیر پانی تک پہنچ نہیں سی سکدا. تو گھڑے وچ پانی لے کے کھورے وچ جا کے باتھ جا کے تو خود وضو بھی پیا کرنا ہے. بیٹے دس سکنا ہے اے تینوں اکھاں کیویں ملیاں نے. امام بخاری وضو مکمل کر چکے سن, ماں دے قدماں نوں چوم کے امی جی جس ابراہیم نے تانوں یہاں کے بشارت سنائی ہے اسے ابراہیم نے مینوں بھی کرم فرمائے نے. ہن امام بخاری رحمت اللہ علیہ نالے ماں دا شکریہ ادا کر دے آن گے, نالے اپنے منن والیاں نو درس بھی دین دی آن گے. آندی آن گے ماما جنت دیاں ٹھنڈیاں نے شاما ماما نال پیار کر لو. ماما جنت دیاں ٹھنڈیاں نے شاما ماما نال پیار کر لو. ماما جنت دیاں ٹھنڈیاں نے شاما ماما نال پیار کر لو. لے لو ماما تو آما ماما نال پیار کر لو. لے لو ماما تو آما ماما نال پیار کر
کر لو ماما جنت دیا ٹھنڈیاں نے چھاواں ماما نال لکھاں ساک نے بندے دے وچ دنیا لکھاں ساک نے بندے دے وچ دنیا کوئی ساک نہیں ماں دے ساک ورگا پتر باوے زمانے دا گاس ہووے نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا ماما جنت دیا ٹھنڈیاں نے چھاواں ماما نال پیار کر لو ہے پیار کر لو لے لو ماما تو آوا ماما نال پیار ماں من جاوے رب من جاوے ماں من جاوے تے رب من جاوے رب ولو پھر رحمت آوے پھر چھم چھم پھر چھم چھم وسن گھٹاواں تے ماما نال پیار کر لو مل کے آنکھوں سارے ماما جنت دیا ٹھنڈیاں نے چھاواں ماما نال ماما نے جاوے تے رب من جاوے بارش رحمت دی پھر آوے پھر چھم چھم پھر چھم چھم وسن گھٹاواں ماما نال پیار کر لو ایک باری ہاتھ اٹھا کے سارے آنکھو ماما جنت دیا ٹھنڈیاں نے چھاواں ماما نال پیار کر لو ماما جنت دیا ماما فطرت دیا ماما قدرت دیا ماما جنت دیا ٹھنڈیاں نے چھاواں ماما نال پیار کر لو آخری فرمائش مل کے پڑھ لو عظمت آل نبی بھول نہ جانا جنہوں نہیں ہوتا نہ پڑھے جہاں نہیں پڑھنا ہو بھی نہ پڑھے جہاں پڑھنا ہے تو پھر چس نہ پڑھے ٹھیک کیوں جی ٹیپو صاحب سارا دی آواز آوے کیوں جی علامہ صاحب چس ہونی چاہیے لطف ہونا چاہیے ٹھیک ہے صوفی جی ٹھیک ہے پڑھو مل کے سارے پڑھو عظمت آل نبی لو جی میرا بیٹا ضیاء المصطفیٰ ماشاءاللہ آپ سے قرآن پڑھ کے اللہ نظر بات تو بچائے چل پتر آج نال تھوڑا جا پڑھ تھوڑا جا ویچ انہن بھی لیا مل کے سارے پڑھو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا بھول نہ جانا لوگو آل
نبی نبی عظمت آل نبی بھولنا جانا لوگوں عظمت آل نبی عظمت آل نبی بھولنا جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں سجدے آئے در خدایا پہ گئیاں سجدے آئے در خدایا پہ گئیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا سجدے آئے در خدایا پہ گیا لو جی قدرانی فرمائشاں پوریاں ہو گئی ہیں آج ہوئی پاس چوپ ہے چلو ٹھیک ہے اگلے بار سے علماء کرام دے بیانات سننے واسطے مغل اسلامک چینل یوٹیوب اے سبسکرائب کرو اے ساڑی ہر جمعے دی ویڈیو تو انہوں اے نہ دے چینل تو فوراں گھنٹے ڈیڑھ بعد مل جاندی تے روزانہ دی بنیاد تے 5-7 محفلہ ماشاءاللہ اے نہ دے خاص ہے خاصہ الخاصہ تو ما یوجد فی ہے ولا یوجد فی غیر ہی خاصہ وہ اندنے جڑا کسے ایک بندے وچ صفت ہوئے تے دوجے وچ نہ ہوئے تے وہ ان نہ وچی ہے اللہ انہوں عزت برکت عطا فرمائے بالکل خاموشی نہ اذان سن